اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 10واں پارہ اور دوسرا رکوع۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، اذا، جس وقت، لقیتم، تسی جنگ آزماؤ، یعنی تسی ملو، آمنے سامنے ہو، فئۃ، کسے وی لشکر نال، فاثبتوا، ثابت قدم رہو، واذکروا اللہ، ذکر کرو اللہ تعالیٰ دا، کثیرا، کثرت نال، زیادہ توں زیادہ، لعلکم، تاکہ تسی، تفلحون، کامیاب ہو جاؤ۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ جس وقت وی تسی دشمن نال جنگ واسطے آمنے سامنے ہوو، لڑائی کرو، جہاد واسطے نکلو، تے فیر تسی جیہڑا نا اللہ دا زیادہ توں زیادہ ذکر کرو، ثابت قدم وی رہو، مشکلات توں نہ گھبراؤ، ثابت قدم رہو، اللہ تعالیٰ دی مدد تہاڈے نال ہے۔ اس آیت وچ اسے ہی چیز دے بارے چ دسیا جا رہیا ہے کہ کامیابی دا سہرا جیہڑا انہاں دے ہی سر، جس طرح دے وی حالات ہون، جیہڑے ثابت قدم رہندے، رب نوں یاد کردے رہندے نیں اور اوہدے بارگاہ وچ دعا اور فریاد کردے رہندے نیں۔ واطیعوا اللہ، اطاعت کرو، حکم منو اللہ دا، ورسولہ، اور اس دے رسول دا، ولا تنازعوا، اور نہ آپس وچ جھگڑو، فتفشلوا، ورنہ تسی کم ہمت ہو جاؤ گے، وتذہب، اور اکھڑ جائے گی، ريحكم، تہاڈی ہوا، واصبروا، اور صبر کرو، اور ہر مصیبت وچ صبر کرو، ان اللہ، بے شک اللہ، مع الصابرین، صبر کرنے آلیاں دے نال ہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں پئے کہ سب توں پہلے اللہ تے اللہ دے رسول دے حکم دی فرمانبرداری کرو، حکم منو، اطاعت کرو۔ آپس وچ چھوٹیاں چھوٹیاں گلاں توں جھگڑا نہ کرو۔ اگر تسی آپس وچ جھگڑا شروع کر دتا تے اک تے تہاڈی ہمت گھٹ جائے گی، دوسرا تہاڈا رعب ختم ہو جائے گا، تہاڈی ہوا اکھڑ جائے گی، یعنی تہاڈا رعب، جیہڑا ڈر، خوف، دبدبہ ہے، اوہ ختم ہو جائے گا۔ اس وجہ نال آپس وچ متحد ہو کے رہو۔ ہر قسم دے حالات وچ صبر کرو، مصیبت ہووے صبر کرو، کیونکہ اللہ تعالیٰ صبر کرنے آلیاں نال ہے۔ تے جس وقت تسی صبر کرو گے، اللہ تہاڈے نال ہوگا، تے جس وقت اللہ دی ذات تہاڈے نال ہے، فیر تہانوں کیہدا ڈر؟ اس آیت وچ جیہڑیاں وی چیزاں دسیاں گئیاں نا، انہاں تے کاربند ہونا کوئی آسان گل نہیں ہے۔ قدم قدم تے جیہڑا شیطان جیہڑا اوہنے جال بچھائے، اور صبر توں بغیر جیہڑا ایہہ وادی نوں عبور کرنا بہت مشکل ہے۔ اس وجہ نال صبر اور استقامت دی جیہڑی تلقین کیتی جا رہی ہے۔ فیر آخر وچ اللہ تعالیٰ فرماندے نیں کہ تہاڈے نال میری مدد اور نصرت ہے، ہر وقت جیہڑا تہاڈے شامل حال ہے۔ تسی انہاں مشکلات دا صبر نال مقابلہ کردے رہو تے تہاڈے نال اللہ تعالیٰ رہن گے۔ فیر اللہ فرماندے نیں، ولا تکونوا، اللہ فرماندے نہ ہو جائیو، کالذین، انہاں آر، خرجوا، جیہڑے نکلے، من دیارہم، اپنے گھراں وچ، بطرا، اتراندیاں، ورئاء الناس، اور محض لوکاں نوں دکھلاوے واسطے، ویصدون، اور روکدے، عن سبیل اللہ، اللہ دی راہ توں، واللہ، اور اللہ تعالیٰ، بما یعملون، جو اوہ کردے پئے، محیط، گھیریا اوہنوں، یعنی اپنے علم اور قدرت نال اللہ تعالیٰ انہاں دے سارے اعمال نوں دیکھدا پیا، اللہ نے انہاں نوں گھیر چ لیا۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ تسی جیہڑا نا جہاد وچ ثابت قدم رہنا اور بارگاہ الہی وچ جیہڑا نا دعا کرنے دا حکم دینے توں بعد اخلاص نیت دی جیہڑی ہے نا اوہ تعلیم دتی جا رہی ہے۔ اسلامی اعمال دی روح ہے نا، اوہ حسن نیت، اچھی نیت ہے۔ جس وقت وی کافراں دا لشکر مکے توں روانہ ہویا بدر، تے انہاں دے ہمراہ دوشیزہ آئیاں، ناچ گانے آلیاں آئیاں، جیہڑیاں اپنا جواب رکھدیاں آئیاں، شراب دے مٹکے بھرے جگہ جگہ تے، جیہڑا اوہ بزم عیش محفلاں انہاں لائیاں اپنیاں، تے منعقد کیتیاں جا رہیاں آئیاں، تے ناچ گانا ہوندا آ۔ تے بڑے غرور نال جیہڑا ابو جہل نے، اسی جیہڑا نا میدان بدر وچ پہنچاں گے تے اج لڑے بغیر اسی واپس نہیں آونا۔ تے اللہ تعالیٰ فرماندے، تسی انہاں آر نہیں ہو جانا، تسی اخلاص نیت رکھنی ہے۔ اوہ لوک جیہڑا نا اک تاں اللہ دے راہ توں روکدے، اتراندے تے غرور کردے گھراں وچ نکلے۔ تہاڈا جیہڑا ہے مقصد اوہ بہت بلند ہے۔ تسی اللہ دی رضا واسطے، حق دے پرچم نوں بلند کرنے واسطے نکلے ہو۔ اس وجہ نال اللہ تعالیٰ دی نصرت تہاڈے نال ہے۔ اپنی نیت نوں صحیح رکھنا ہے۔ وَإِذْ زَيَّنَ، اور یاد کرو جس وقت آراستہ کر دتے، لَهُمُ الشَّيْطَانُ، شیطان نے، أَعْمَالَهُمْ، انہاں دے اعمال، وَقَالَ، اور انہاں نوں آکھیا، لَا غَالِبَ، اج نہیں غالب آ سکدا، لَكُمُ، تہاڈے تے، الْيَوْمَ، اج دے دن۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ اوہ وقت یاد کرو جس وقت شیطان نے انہاں نوں انہاں دے اعمال بڑے خوبصورت کر کے دسے اور قال، آکھیا، لا غالب، نہیں غالب، لکم، تہاڈے تے، الیوم، اج کوئی، یعنی اج کوئی وی تہاڈے تے غالب نہیں آ سکدا، من الناس، لوکاں وچوں۔ وانی، اور میں نگہبان، جار لکم، تہاڈا نگہبان۔ فلما تراءت الفئتان، جس وقت آمنے سامنے ہوئے ہن دوئے فوجاں، نکص علی عقبیہ، الٹے پاؤں بھاگیا۔ وقال، اور بولیا، انی بریء میں بری الذمہ آں، منکم، تہاڈے توں۔ انی اری، بے شک جو کہ میں دیکھ رہیا، ما لا ترون، اوہ تسی نہیں دیکھدے۔ انی، بے شک میں، اخاف اللہ، ڈرنا آں اللہ توں، واللہ شدید العقاب، اور بے شک اللہ تعالیٰ سخت سزا دین والا۔ اللہ تعالیٰ فرماندے، شیطان نے پہلے تے خوب انہاں نوں بھڑکایا اور یقین دہانی کرائی تے اج تہاڈے تے کوئی غلبہ نہیں پا سکیا۔ تہاڈے لشکر جراد، یعنی اتنے وڈے لشکر وچ کسے نوں ہمت نہیں ٹکر لین دی۔ میں تہاڈے نال ہاں، میں تہاڈا نگہبان ہاں، جس وقت ضرورت پئی تے میں پہنچ جاواں گا۔ تے جس وقت اسلام دے شیراں نے کفر دیاں لومڑیاں تے یعنی ہلا بولیا نا، یعنی کافراں نال جس ویلے مسلماناں دی لڑائی ہوئی نا، تے انہاں دی گرج نال ہی جیہڑے نا کفار دے جیہڑے کلیجے نیں اوہ شق ہون لگ پئے۔ تے شیطان جس ویلے آسماناں توں ایہہ منظر دیکھیا نا کہ ملائکہ دی فوج نازل ہوندی ہے پئی، اوہنے راہ فرار اختیار کیتی اور آکھیا کہ میں تاں تہاڈے توں اپنی برات دا اظہار کرنا، یعنی میں بری الذمہ ہاں، میں تہاڈی اس وقت کوئی مدد نہیں کر سکدا۔ تے شیطان ایہہ آکھ کے تے دم دبا کے انہاں نوں اللہ دے رحم و کرم تے چھوڑ کے نس گیا۔ انہاں دا ایہہ رویہ اپنے پرستاراں نال ہمیشہ ایہی ہے۔ پہلے انہاں نوں خوب اکساندا ہے، وعدے کردا ہے، سنہری خواب دسدا ہے، اپنے دام فریب وچ، یعنی دھوکھے وچ انہاں نوں پھساندا ہے، اور جس ویلے بندہ گناہاں دی دلدل وچ دھسن لگ پیندا ہے، تے پھر اوہنوں بے یار و مددگار چھوڑ کے نا ٹر جاندا ہے۔ اس دا پھر اوہی حشر ہوندا ہے جیہڑا ہونا ہوندا ہے۔ اللہ تعالیٰ دی ذات سانوں شیطان دے دام فریب وچ آونے توں بچائے اور سدھا راستہ دکھائے۔ وما علینا الا البلاغ۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔